तो रमजान उमर इस कहने में कमर हो गया माशाल्लाह। जी बिस्मिल्लाह। Thank you.
ਤੇ ਚਲੇ ਗਏ ਨੇ।
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا آتيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله सरकार दिए मैंने कला
عاجز کہتا میں نے گلنا عاجز کہتا میں نے گلنا عاجز کہتا دنیا دار مار دیے سن دے دنیا دار مار دیے سرکار دیے گل ساری سرکار دیے دو جگتے میرے سایاں سایاں دو جگتے میرے سایاں سایاں دو جگتے میرے سایاں تیرے نال بہار آیا تیرے نال بہار آیا دو جگتے دو جگتے میرے سایاں تیرے نال بہار آیا تیرے نال بہار آیا قدم والا اے گھر کا بھی اے قدم والا اے گھر کا بھی اے سال تیرا گھر کا بھی اے کی کرنیا ہور گوایا میرے سائیں کی کرنیا ہور گوایا تیرے نال بہار آیا دو جگتے میرے سائیں سائیں دو جگتے میرے سائیں تیرے نال بہار آیا تیرے نال سب تیریا نے روشنایا میرے سائیں سب تیریا نے روشنایا تیرے نال بہار آیا دو جگتے میرے سائیں سائیں دو جگتے میرے سائیں تیرے نال بہار آیا تیرے نال بہار رہی کوئی جگتے سایہ تھوڑنا رہی کوئی جگتے اون لوڑنا رہی کوئی جگتے اون لوڑنا رہی کوئی جگتے دوسا جس نوی خیرا پایا میرے سایہ دوسا جس نوی خیرا پایا تیرے نال بہارا میرے سایاں سایاں دو جگتے میرے سایاں تیرے نال بہار آیا تیرے نال بہار آیا صدقہ نبی لجے پایا میرے سائیں جو اس تمریتا پایا میرے سائیں جو اس تمریتا پایا تیرے نال بہار آیا دو جگتے میرے سائیں سائیں دو جگتے میرے سائیں تیرے نال بہار آیا تیرے نال بہار زمین و زمان
जो करम है
Hey,